سلام، نمستے، ست سری اکال۔ دوستو، کی حال اے؟ ٹھیک او؟ وقت ہو گیا سیر دا، ٹریے فیر اج دی سیر تے۔ آہ تھمب نیل تے اج میں جیہڑیاں سوہنیاں سوہنیاں تہانوں فوٹوآں وکھائیاں نا، ایہہ میرے بڑے پیارے دوست سکندر گوندل ایڈووکیٹ تے اوہناں دے دو بیٹے، ایہہ اوہناں دیاں تصویراں نیں۔ سکندر تے میں 1981 توں ساڈی دوستی شروع ہوئی، اودوں دے اسیں بیلی آں جی۔ میں گورنمنٹ کالج سرگودھے ڈے سکالر آس تے سکندر ہاسٹل چ رہندا۔ اوسے دور وچ ساڈے ہور کلاس فیلو اے خالد مڈھانا، انصر ہرل مٹیلے توں، پی ٹی I دے لیڈر جیہڑے اج، تے حاجی اظہر۔ ایہہ جناب ساڈے دوست، ہور وی دوست اے۔ تے استاد خالد گوندل ہجن توں۔ اسیں سارے اودوں دے بیلی آں جی۔ تے سکندر تے میں فیر اسیں کجھ تے ایف اے کر کے دائیں بائیں ہو گئے تے میں تے سکندر اسیں پڑھدے رہے۔ سکندر نے وی گریجوایشن کیتی، میں وی، تے فیر اسیں لاء کالج لاہور ٹر گئے۔ فیر اوتھے وی اسیں اکو ہاسٹل چ، اکو کمرے چ رہے 3-4 سال۔ تے اودوں دیاں جناب ساڈیاں دوستی تے پرانیاں یاداں، خوبصورت یاداں قائم نیں۔ فیر اسیں آ گئے، فیر اسیں سرگودھے بار دے ممبر بن گئے۔ میں تے فیر پھردا پھراندا باہر آ گیا۔ تے ہن میں کافی عرصے توں ایتھے ای سیٹل آں۔ تے سکندر ہن اوتھے دا سینئر لائر اے جناب، ماشاءاللہ۔ تے اوہدا اپنا اوتھے پورا اک بڑا زبردست گروپ اے تے بار دے وچ اوہ بڑا افیکٹو رول ہوندا اوہدا۔ اللہ تعالیٰ اوہنوں مزید ترقی دے۔ تے ممبر پنجاب بار کونسل بنائے اوہنوں۔ تے بیٹے ماشاءاللہ جیہڑے نیں اوہ بڑے پرامسنگ ینگسٹرز نیں جی، تے they are doing good۔ اللہ تعالیٰ اوہناں نوں زندگی چ کامیاب و کامران فرمائے۔ تے سکندر دے ابا جی چوہدری سہی محمد گوندل صاحب، اللہ تعالیٰ اوہناں نوں جنتاں چ اعلیٰ مقام عطا فرمائے۔ تے سکندر دا چھوٹا بھائی ساڈا بڑا پیارا اظہر گوندل، اوہ وی ملک راہی عدم ہو گیا۔ اللہ تعالیٰ اوہدی قبر نوں نور نال بھر دے، اوہدی مغفرت فرمائے، اوہنوں جنتاں چ اعلیٰ مقام عطا فرمائے۔ جانا اپی روانے جانا، ادھی ادھی راتیں جا کے سکندر نوں جا اٹھانا تے بڑے اوتھے مزے دے دن گزرنے۔ بڑے ہی سردیاں چ جانا ادھی راتیں، اودوں سڑک تے ہوندی کوئی نہیں۔ جا کے کوٹ مومن توں اگوں فیر کوئی کسے ٹریکٹر ٹرالی تے لفٹ لے کے تے اگے اپڑنا جناب۔ ادھی راتیں جا اٹھانا۔ تے بڑیاں خوبصورت یاداں ساڈیاں ہن جی۔ اللہ تعالیٰ قائم دائم رکھے سارے دوستاں نوں، سب نوں اپنی حفظ و امان چ رکھے تے شاد آباد رہن۔ تسیں سارے جنے سندے ہو نا پئے، تسیں سارے میرے دوست ہو۔ ایہہ دعائیں تہاڈے ساریاں واسطے نیں۔ سدا اللہ دی عافیت وچ رہو۔ انصر صاحب جناب پہلے پولیس چ سن تے فیر ہن پالیٹکس چ آ گئے ہن۔ خالد رانجھا صاحب اج کل ڈی ایس پی نا۔ تے حاجی اظہر صاحب وی کوئی وڈے افسر نیں، کوئی پتہ نہیں اوہ کے نیں، پر کوئی ٹھیک ہی نیں۔ تے جی استاد خالد صاحب تے استاد ہوئے نا، اوہ استاداں دے استاد نیں۔ اوہ بڑے دانشور سن، اس واسطے اس اپنے دوست دا ناں استاد پے گیا، کیونکہ ہمیشہ اوہ بڑا اچھا مشورہ دیندے اے۔ تے ہن وی اوہ جیہڑے ہوندے نیں جی، اک بندے پڑھے ہوندے نیں، اک گڑھے ہوندے نیں، اوہ پڑھیا وی اے تے گڑھیا وی اے۔ دانشور آدمی اے۔ اج بڑا اینا دھپ نکلی اے بڑی۔ امید اے تہانوں سیر اچھی لگدی ہونی اے۔ سرگودھے بار چ ہور جناب میرے بڑے پیارے دوست حسن محمود خان بلوچ صاحب، اللہ تعالیٰ اوہناں نوں سلامت رکھے تے اللہ تعالیٰ ساڈے انکل حسن دے ابا جی دی مغفرت فرمائے، اوہناں دی قبر نوں نور نال بھر دے۔ بڑے ہی پیارے انسان سن، بڑے ہی شاندار۔ اوہ سن بالکل اپنے بیٹے دی طرح اور اپنے دوستاں دی طرح ٹریٹ کردے سن۔ بڑی سویٹ آدمی۔ تے حسن وی جیہڑا بالکل اوہناں دی مورت اے، اوہ وی اونج ہی سویٹ آدمی اے۔ حسن فیر وائس پریزیڈنٹ رہیا بار دا، تے اج کل وی سرگودھے چ پریکٹس کردا۔ چیمبر توں بعد کچہری جدوں مک جانی تے سارے دوستاں نے یا چیمبر تے بیٹھے رہنا، تے جے اپنے گھرو گھری نہیں گئے تے اوتھوں اٹھنا تے ساریاں نے حسن دے گھر۔ ساریاں، حسن دا گھر سب دا گھر ہوندا۔ سو جناب، اوہ سب دا ہی جیہڑا نا جی، اوہ اک سمجھو کہ دوستاں the club ہوندا سی حسن دا گھر۔ حسن گھر نہیں وی تے انکل آنٹی نے جیہڑا اوہدا دوست آ گیا، اوہنوں بغیر روٹی پانی چاہ دے مجال اے اوہنوں جان دین۔ اوہ حسن نہیں تے فیر انکل نے ہی اوہ حسن دے فرائض سر انجام دینے نیں۔ پاکستان نوں اج کل بڑی شدید ضرورت اے زر مبادلہ دی۔ تے اگلے دن میں اک گل پڑھی، بڑی اچھی مینوں لگی، تے اوہ تہاڈے نال وی شیئر کرنی اے کہ جتنے تہاڈے یوٹیوبر، ٹک ٹاکر اور ہور سوشل میڈیا تے لوک نا، جنہاں نوں پیمنٹ ہوندی اے، ایہناں ساریاں نوں پیمنٹ ہوندی اے ڈالراں چ۔ تے اس صورت دے وچ پاکستان نوں زر مبادلہ ہوندا اے۔ تے جیہڑے تہاڈے ملک دے لوک جیہڑے نیں، اوہ اس شعبے دے نال منسلک نیں، اوہناں نوں سبسکرائب، لائک، شیئر کریا کرو، اوہناں دی ویڈیو پوری سنیا کرو، تاکہ اوہناں نوں وی کوئی چار پیسے آ جان تے ملک نوں زر مبادلہ وی ملدا اے۔ اسی اک کلک ہی کرنی اے، اسی اوہناں نوں لائک شیئر کر دینا اے تے اسی اوہناں دی ویڈیو سن لینی اے۔ اس دے نال اوور آل بڑا فائدہ اے۔ تے تسی وی کرو، جیہڑا جیہڑا کر سکدا اے۔ ایہہ بڑا اچھا اک جیہڑا اے سورس آف انکم بن سکدا اے۔ کوئی سال دو سال محنت اے لگدی اے، اوہ تسی کر لو، جلدی وی ہو سکدی اے۔ لیکن بجائے ایہدے کہ ویہلے رہیاں ایویں ٹائم ویسٹ کیتا جائے، فون اج ہر بندے کول اے تے روز تھوڑی جیہی کوئی گھنٹہ 2 گھنٹے اس تے دے چھڈیا کرو تے کسے نہ کسے ایشو they اتے یا ویسے ای گپ شپ ای لا دتی، کوئی ویڈیو بنایا کرو تے اوہدے نال جیہڑا اے، تسی سمجھو کہ تسی اک انویسٹمنٹ کر رہے او ٹائم دی، اور ایہہ تہانوں الٹیمیٹلی پے کرسی۔ اور ایہدے نال تسی بہت سارے پازیٹو کم کر سکدے او، اپنی ذات واسطے وی تے تسی سوسائٹی واسطے وی۔ اپنی جیہڑی آواز اے اوہنوں اٹھاؤ، اور جیہڑے کوئی تسی غلطیاں ویکھدے او اوہناں نوں ہائی لائٹ کرو۔ تے کوئی اچھی تہاڈے کول سجیسشنز ہن، کوئی تجاویز ہن تے اوہ دیو۔ تے اپنا پازیٹو رول جیہڑا اے اوہ ادا کرو سوسائٹی واسطے۔ سب توں پہلے ویکھو جی، بندہ اوہ جے کسے نوں شوق اے، اوہ کوئی کسے شاعر آکھیا نا جی کہ جے سر کٹانے دی تمنا اے تے پہلے اپنے جسم دے وچ جان پیدا کرو۔ تے جے تسی کجھ کرنا چاہندے او تے بجائے دے کہ تسی بہہ کے تے اڈیکدے رہو کہ جی مینوں کوئی نوکری لبھے یا میں کوئی وڈا بزنس کرنا اے۔ اگر تہاڈے کول بزنس جوگے پیسے نہیں، نوکری جوگی کوئی سفارش نہیں، تے فیر تسی اپنا ایہہ کم کر سکدے او۔ ایہہ سیلف ایمپلائمنٹ دی بہترین صورت جے۔ تسی اگر ڈیرے تے ای کم کردے او نا، تے اوتھے ای اک کیمرہ فٹ جگہ اک تے کر کے پٹھے کترن دی روز لا دیا کرو، تے اوہ وی چل جاندی اے۔ باہر دنیا بیٹھی اے جیہڑی ویکھن دی شوقین اے کہ کھیتاں دے وچ، اپنے پنجاب دے وچ، اپنے سندھ وچ، بلوچستان چ، کے پی کے چ، انڈیا چ، اوتھے مطلب اپنے وطن دے وچ کے پیا ہوندا اے۔ سو کجھ کر لو، سلامت رہو، اپنا تے دوالے دے ساریاں دا خیال رکھو، آسانیاں ونڈیا کرو تے اللہ تعالیٰ تہانوں وی آسانیاں دے۔ سلامت رہو، ملنے آں فیر اگلے ولاگ چ۔ رب راکھا۔